مائی آسیہ احباب سائرہ حاضر آیا، مائی آسیہ احباب سائرہ حاضر آیا، چاروں حضرت کارن تحفے جنتی لے آیا۔ مائی آسیہ احباب سارے پڑھ لیں، مائی آسیہ احباب سائرہ حاضر آیا، مائی آسیہ احباب سائرہ حاضر آیا، چاروں حضرت کارن تحفے جنتی لے آیا۔ نالے حورا نے آ کے منگل گایا، کیوں؟ سونا پاک محمد مائی آمینہ جایا۔ 12 ربیع الاول تے دن پیر دا آیا، 12 ربیع الاول تے دن پیر دا آیا، سونا پاک محمد مائی آمینہ جایا۔ نسیا کفر ہنیرا تے چاندن نور نے لایا۔ جب ہمارے محبوب علیہ السلام اس دنیا میں تشریف لائے تو اندھیرا ختم ہو گیا، جہالتیں ختم ہو گئی، اللہ تبارک و تعالیٰ نے ہر طرف نور ہی نور پیدا فرما دیا۔ تو اس لیے انہوں نے لکھا نسیا کفر ہنیرا تے چاندن نور نے لایا، نسیا کفر ہنیرا تے چاندن نور نے لایا، کیوں؟ سونا پاک محمد مائی آمینہ جایا۔ وسیا ابر کرم دار سارے دل کے سیدوں نے، وسیا ابر کرم دار سارے دل کے سیدوں نے، فضل و دکھیاں والے سارے موک گئے سروں نے، ہویا گھر گھر خوشیاں مولا کرم کمایا، ہویا گھر گھر خوشیاں مولا کرم کمایا، کیوں؟ سونا پاک محمد مائی آمینہ جایا۔